میرے تو چھوٹا ذاکر ہی کوئی نہیں
طرح سے بہن سے بگاڑ دا میرے حسرت نہیں میں داد رواں لیکن اج میں لاہور دی دھرتی تے قصیدہ پڑھ کے جا رہا ہوں قصیدہ ہے ولایت دا کل تو لے کے ہن تک جڑیاں میں 7-8 مجلسہ پڑھی ہیں انہاں 7-8 مجلسہ ایک ذاکر میں انہاں روٹین وائز پہ پڑھدا ہے ایک ذاکر میں انہاں روٹین وائز پہ پڑھدے شاہ جی اس ولایت تے تقریر کیتی ہے تے میں اتوں قصیدہ پڑھی اور ممبر دی عظمت دی قسم سرکار عباس علم موجود ہیں جھوٹ بولنا میں معاشر وچ وسائیاں دا مجرم ہاں مینو حسرت نہیں رہ گئی کہ میں ایک قصیدہ پڑھاں اتنی داد بہن تے ویرا دے کرم نوازی نال مل ملی قصیدہ مرشد علی دی عظمت ہے ولایت میں قصیدے وچ پڑھدے ماشاءاللہ ہن ویکھو کون کون ٹردا ہے کڑے کڑے متھے تے وٹے تے کڑے کڑے بندہ خوش اجازت ہے سناواں قصیدہ مرشد علی دے وچ رہے کون ہے میرا مرشد علی یہ پرماتما ہے بھاگتا ہے
لالی تو اس طرح دے ہاتھ بلند کر کے بولو ہے لالی جتنی آپ کو طاقت دی ہے پوری طاقت کے ساتھ نعرہ آئے اگلا مجمع آپ کی بات شام تک تک جانی چاہیے نعرہ آئے چھوٹا نعرہ میرا مولا اور مصادری پوری طاقت کے ساتھ نعرہ آئے جنگلوں میں پہاڑوں میں قرآن کے شیطان ہے جو تمہیں سوچتا ہے اور یہ آگے تو ہوں اور قصیدہ پڑھن کا زیادہ لطف ہے جی آیا آیا ایک قصیدہ یہی میں کہہ رہا ہوں لیکن بابے میری موجودگی کی ایسے لفظ پڑھن کا دعا لینے کا وقت ہی لطف ہے بار بار شرف ہے کہ ہوا کا آدم فقیر نجف ہے کہ ہوا کا آدم فقیر نجف ہے میں بات مکمل کرنی ہے تو میرے پتہ لگنا کتنے کتنے مسئلہ ہے بات مکمل کرنے میں کہنا ہے شیر نہیں پڑھتا شیر پھر کدے سی ادھار
شیر دا انتظار رہا سی، پھر جدو آیا پھر پڑھ سکتا. اچھا جی میں جلدی جلدی پڑھ دے سر، گل تو ہوئی ہے، اللہ تھوڑی زندگی دراز فرماوے. میں پڑھ دینا جی قصیدہ، جڑے چٹیاں داڑیاں دے بزرگوں میری ضرورت نہیں، میں کاپی کراں سرکار قبلہ احمد بخش بھٹی مرحوم دی. نہ میری طاقت ہے، بے شک میں سید ہاں، او ذاکر او ذاکر آئی کہ جنوں پاک بی بی آکھیا، باقی سارے حسین دے ذاکر، بھٹی تو میرا ذاکر. ضرورت نہیں، طاقت نہیں، میں انہوں نے کاپی کراں، لیکن کوشش کیتی ہے طرز نہ دی لفظ میرے، طرز نہ دی لفظ میرے. بزرگو تہاڈی دعاواں چاہی دیاں، جواناں دی داد چاہی دی. جل میں سناواں کیڑا وی بندہ ہے لے کے گئی پجامہ مل گئے کہڑے پاسے
شیعہ روندے پئے ہیں کہ 53 چترے دا نام آندا تے 50 مامل کتے گئے نے مینوں غازی دے کٹے بازو دی قسم اتنا مسلمان علی دے پتر نوں نہیں ماریا جتنا علی دی علی نوں ماریا لاہور دا غلط مندرا دار لوہاں رو تیری اپنی مرضی تے غلط تے سجاد کہندا رہا باقی دا بابا دے کیوں اسا کہہ رہے ہاں باقی دا بابا دے کیوں رہا ارے سجاد ون تے وس پو باقی دا بابا رو کہہ دے میں کو وسن دے قابل رہ گیا ارے سجاد پہلو اجڑے بڑے وسے توں بھی وس پو دے بلکہ اینجا کا مدد دے بعد پیو تے پتر نو لے دا ٹر دا جٹھا 18 پھراواں دی لوار اس بہن لاہور والے پچھے عمران گل نہیں ہنیا کہ 18 پھراں نال دے لوار لوار کیوں والے یا 18 پھراں میں خدا بن لیا نہ